لے بئی اللہ دے بندیو، اک چھوٹا جیہا نسخہ لے کے آئے آں تے ان شاء اللہ تعالیٰ بہت مفید اے تے آزمایا ہویا وی ہے۔ جیہڑے لوگ بے اولاد نیں یا جیہڑے بچے کہندے آ ساڈے پلے ای کوئی شے نہیں، کمزوری آ گئی، یا کوئی مطلب 100 قسم دیاں مرضاں اس بندے واسطے اس چیز نوں، تے اوہدے واسطے اتنا سستا نسخہ ہے تے سستا کم ہے تے اپنا گھرے بیٹھ کے کری جاؤ، ان شاء اللہ تعالیٰ خیر ہو جائے گی، مقصد حاصل ہو جائے گا۔ اوہ چیز ایہہ آ بئی ایہہ پھل مکھانا کہندے ایہنوں۔ پھل مکھانا لے لو، ادھا کلو لے لو، پائیا لے لو، جنا تسی لینا لے کے اس نوں اک مٹھ بھر کے تے ددھ دے وچ سٹ دیو۔ تے ددھ چ ایسا پکاؤ کہ ایہہ نا وچ کھر جائے۔ جس ویلے کھر گیا، بن جانی اے، ایہہ کھیر جیہی بن جایا کرے گی۔ تے اس نوں رکھ دیو پکا کے رات نوں، تے صبح نہار منہ ان شاء اللہ تعالیٰ اوہ 8-10 دن کھا لو، ان شاء اللہ میرا اللہ بیڑے پار کر دے گا تے خیر ہو جائے گی۔ جیہڑی کمزوری اوہ وی دور ہو جائے گی، تے جیہڑی آہ جراثیم مر گئے، کمزور آ، 100-100 چیزاں ڈاکٹر دسدے آ، ان شاء اللہ جراثیم وی چھالاں مارن گے تے اللہ تعالیٰ مقصد وی حاصل پورا کر دے گا۔ شکریہ۔